الحمد للہ الحمد للہ وکفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله بالحق بشيرا ونذيرا الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں
ਭਾਵੇਂ ਸ਼ਕਲੋਂ ਸੂਰਤੋਂ ਚੰਦ ਹੋਵੇ, اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، ਭਾਵੇਂ ਸ਼ਕਲੋਂ ਸੂਰਤੋਂ ਚੰਦ ਹੋਵੇ تے کوئی مل نہیں ہوندا خدا اگے، ਭਾਵੇਂ قارون نالوں دولت مند ہووے تے کلیاں علم پڑھیاں گل بندی نہیں، ਭਾਵੇਂ پڑھدیاں عمر کئی لنگ ہووے، او یارو رب اونوں پسند کردا قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات ذی وقار، اج دا خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے چند ایسیاں باتاں رکھنیاں چاہتا ہاں کہ جڑیاں باتاں حقیقی طور تے ساڈے شب و روز دے اندر ساڈے نال اے معاملات ہو رہے نے، اور اسی انہاں معاملات دی گرفت دے اندر بڑی مضبوطی دے نال پکڑے ہوئے ہاں، اور جدوں اسی ایک کم نو کر کے، ایک غلطی نو کر کے، ایک فعل اپنا کے تے اس تو بعد ساڑی زبان تے اے الفاظ ہندے کہ یار ساڑے کولوں سستی ہو گئی، ساڑی مجبوری سی کہ ساڑے کولوں اے معاملہ اس انداز نال ہو گیا، سانو پتہ نہیں چلیا، حالاں سانو اے معاملہ اس طرح کرنا نہیں سی چاہیدا، یار سستی ہو گئی جدی بنا تے اے معاملہ ہو گیا۔ حضرات آئیے اللہ تعالیٰ دا قرآن اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سنیے کہ جڑے لوگ اپنے معاملات دے اندر، اپنے شب و روز دے اندر اگر سستی دا مظاہرہ کرتے نے، ایسے لوگاں واسطے پیارے پیغمبر علیہ السلام نے کیسی وعید سنائی، آپ صلی اللہ علیہ وسلم نے ایسے لوگاں کو کیسا جھنجھوڑیا۔ حضرات آئیے جو آیت کریمہ میں شروع دے اندر پڑھی، مالک کائنات نے فرمایا اے ایمان والیو، نہ تسی خیانت کرنی اللہ دے نال، نہ تسی خیانت کرنی اللہ دے رسول دے نال، جڑیاں تہانوں امانتاں پکڑائیاں گئیاں نے، امانتاں دے اندر خیانت نہیں کرنی۔ وَأَنْتُمْ تَعْلَمُونَ، اور تسی جانتے ہو کہ کیڑی کیڑی چیز تہانوں مالک کائنات نے پکڑائی ہے، کیڑی کیڑی شے وے جڑی اللہ تعالیٰ نے تہانوں پکڑا دیتی ہے۔ حضرات آئیے اسی اپنے گھراں دے معاملات دے اندر دیکھیے کیا ساڑے اندر سستی تو نہیں ہو رہی، آئیے دیکھیے دینی معاملات دے اندر کہ ساڑے کولو سستی تے نہیں ہو رہی۔ اللہ تعالیٰ دا پیارے پیغمبر علیہ السلام نے سیدنا معاذ نو پیارے پیغمبر علیہ السلام نے یمن دا حاکم بنا کے آپ صلی اللہ علیہ وسلم نے یمن دی طرف بھیجیا۔ پیارے پیغمبر علیہ السلام دے کول سیدنا معاذ آئے، فرمایا جی یا رسول اللہ کی تہاڈا آرڈر ہے؟ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے معاذ، جڑا اللہ تعالیٰ نے تینوں عہدہ دے دیتا ہے، جڑی چیز تینوں پکڑا دیتی ہے، اے معاذ اس کے اندر خیانت نہ کری، اگر خیانت تو کیتی اے معاذ یاد رکھی تیرا معاملہ اللہ دے سپرد ہو جانا ہے، میں محمد بھی تینوں صلی اللہ علیہ وسلم چھڑا نہیں سکتا۔ ایسے کر کے اے معاذ جیڑا بھی معاملہ کری دھیان دے نال، بڑی سمجھداری دے نال، بڑی دانائی دے نال، عقل مندی دے نال جیڑا بھی معاملہ کرنا ہے اس نو کرنی۔ حضرات آئیے اللہ تعالیٰ دا قرآن اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمان سنیے اور دیکھیے کہ جڑے لوگ امانتاں دے اندر خیانت کردے نے اور سستی دا مظاہرہ کردے نے، امانت دے اندر خیانت کرنا بھی اینو سستی ہی کیا جاندا ہے۔ انسان دے کولو سستی ہوندی ہے تے امانت دے اندر خیانت ہوندی ہے۔ اگر انسان بڑی تڑپ دے نال، تما دے نال، لالچ دے نال امانت دی پاسداری کرے، اس دا دھیان رکھے تے پھر کدی بھی امانت دے اندر خیانت نہیں ہوندی۔ آئیے الہ العالمین دا قرآن اعلان فرما رہا ہے نا، اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر ارشاد فرمایا یا
أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. نال مالک کائنات نے کی فرمایا وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ. اللہ اکبر. اللہ تعالیٰ نے اس معاملے دے اندر انہاں دو آیات دے اندر دونوں معاملے تساں احباب دے سامنے رکھ دیتے. مالک کائنات نے پہلی آیت دے اندر فرمایا اللہ دے دین نو مضبوطی دے نال پکڑنا. جس بندے نے اللہ دے دین نو مضبوطی دے نال پکڑ لیا اے نہ سمجھے او بندہ کامیاب ہے, اے نہ سمجھے او بندہ کامران ہے. جنہیں اللہ اور اس سے رسول دی بات مان لئی, دونوں گلا منن تو بعد اگلی آیت دے اندر مالک کائنات نے دوسرا حکم جاری کر دیتا. فرمایا وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ. فرمایا آؤ لوگو, اے ایماندارو, اے ایماندار جذبہ اپنے سینیاں دے اندر رکھنے والے ہو, اللہ اور اس سے رسول دی اطاعت تو بات کرنا کیے. فرمایا اپنے مال دے اندر بھی خیانت نہیں کرنی تے اپنی اولاد دے اندر بھی خیانت نہیں کرنی. فرمایا اپنے مال دے اندر تے اولاد دے اندر خیانت کرو گے تے تہاڈے واسطے فتنہ بن جائے گی. اگر اپنے مال دے اندر اپنی اولاد دے اندر خیانت کرو گے تے تہاڈے واسطے فتنے دا سبب بن جائے گی. آؤ تے سینا پیارے پیغمبر علیہ السلام دا سیدنا معاذ نو نصیحت کرنا صرف ایک کو نصیحت, اے معاذ اللہ اور اس رسول دے نال خیانت نہ کری, خیانت نہ کری, سستی دا مظاہرہ نہ کری. اللہ دا قرآن دوسرا مقام ہے. فرمایا وَمَا كَانَ لِنَبِيٍّ أَن يَغُلَّ وَمَن يَغْلُلْ يَأْتِ بِمَا غَلَّ يَوْمَ الْقِيَامَةِ ثُمَّ تُوَفَّى كُلُّ نَفْسٍ مَا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ. اللہ اکبر. اللہ فرمایا جڑے بندے نے جیڑی بھی خیانت کی تھی او معاملہ سارے دا سارا انسان دے سامنے, قیامت دے دن انسان دے سامنے سارا معاملہ پیش کر دیتا جائے گا. آؤ تے سینا اللہ دے قرآن دی پہلی آیت کے اللہ اور اس دے رسول دی خیانت نہیں کرنی. پہلے چند منٹ میں ایک آیات تے لگاواں گا, دوسرے منٹ جیڑے نے دوسری آیت تساں احباب دے سامنے بطور نمونہ پیش کراں گا. آؤ تے سینا پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ حضرت عبداللہ بن عمر بیان کر دینے پیارے پیغمبر علیہ السلام دی عادت مبارکہ. پیارے پیغمبر علیہ السلام کسے بھی غزوہ تے جان دیں, آقا کوئی بھی جنگ لڑن واسطے جان دیں, پیارے پیغمبر علیہ السلام حضرت بلال نو آرڈر جاری کر دین, اے بلال کھڑا ہو کے اعلان کر دے جس بندے دے کول مال غنیمت دی جیڑی بھی چیزیں لیا کر کے پیارے پیغمبر علیہ السلام دے کول جمع کروا دے. صحابہ کرام چیزاں اٹھان دے پیارے پیغمبر علیہ السلام دے کول جمع کروا دیں دے. پیارے پیغمبر علیہ السلام مال غنیمت دی در برابر جیڑی ونڈ کر دیں دے. پیارے پیغمبر علیہ السلام مال غنیمت نو سارے دے اندر تقسیم کر دیں دے. حضرت عبداللہ بن عمر فرمان دے نے ایک دن پیارے پیغمبر علیہ السلام نے کیا, اے بلال اعلان کر دے جس بندے دے کول بھی مال غنیمت دا کوئی مال لے کر کے آوے. پیارے بلال اٹھے اعلان کیتا, لوگاں نے مال جمع کروایا. فرمایا بلال پھر اعلان کرنا. پیارے بلال پھر اٹھے پھر اعلان کیتا تے لوگاں نے پھر مال جمع کر
کروایا۔ پیارے بلال پھر اٹھے، 3 مرتبہ پیارے بلال نے اعلان کیتا، لوگوں نے اپنا مال لیا کہ پیارے پیغمبر علیہ السلام نو جمع کروا دیتا۔ آقا نے مال پکڑیا اور صحابہ کرام دے اندر تقسیم کرنا شروع کر دیتا۔ صحابہ کرام مال لے کے جا رہے نے، پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دے وچوں ایک صحابی تھوڑی دیر بعد آیا تے ہاتھ دے اندر ایک رسی پکڑی ہوئی۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، اے میرے صحابی، رسی کس مقام تو لے کر کے آ رہے ہیں؟ کہنے لگا، اللہ دے نبی جی، مال غنیمت دی رسی میرے کول محفوظ سی، مینوں تہانوں پکڑانا یاد نہ رہی۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، لوٹ جا، اس رسی دا معاملہ تیرے اور اللہ دے درمیان ہو گیا ہے۔ فرمایا کہ بلال نے آواز دیتی کہ پیارے پیغمبر کہہ رہے نے لیا کر کے مال غنیمت دا مال جمع کروا دو۔ فرمایا کیا تینوں آواز سنائی نہیں دیتی؟ فرمایا اللہ دے نبی آواز تے سنائی دیتی سی، پر اللہ دے نبی میرے کولو سستی ہو گئی ہے۔ حضرات آئیے، جڑا پیارے پیغمبر اور اللہ دی امانت دے اندر خیانت کردا ہے، خیانت تو مراد سستی دا مظاہرہ کرنا، جڑا بندہ سستی اختیار کردا ہے دینی معاملات دے اندر، اللہ دے رستے دے اندر مال خرچ کر لگیا، اپنی اولاد نو اللہ دے دین تے چلا لگیا، جڑا بندہ سستی دا مظاہرہ کردا ہے وہ بندہ کامیاب نہیں، وہ بندہ کامران نہیں۔ حضرات مینوں دسو تے صحیح، اس بندے نے اپنا تن من دھن قربان کیتا اللہ دے دین واسطے، اس بندے نے جہاد دے اندر نکلیا اللہ دے دین واسطے، اس بندے نے مال وقف کیتا اللہ دے دین واسطے، سارے معاملات ہوئے، لیکن جدو امانت دی باری آئی اس بندے دے کولو امانت دے اندر تھوڑی جی تاخیر ہوئی، اس بندے دے کولو امانت جیڑی ہے پیارے پیغمبر نو پکڑاون دے اندر تھوڑی جی تاخیر ہوئی۔ پیارے پیغمبر علیہ السلام نے کہہ دیتا، جا رسی لے کر کے لوٹ جا، اس رسی دا معاملہ اور اللہ دا معاملہ تیرے درمیان ہے، اللہ تینو چاہے معاف کرے چاہے نہ معاف کرے، میں کچھ نہیں کر سکتا۔ حضرات آئیے دیکھیے، اپنے اپنے گریباناں دے اندر جھانکیے، کیا اپنی اللہ دی اسی کتنی کو امانتاں دے اندر خیانت کر رہے ہیں؟ کیا ایسا مال جڑا سانو ملدا ہے، کیا اسی مال نو اپنے زید تن نہیں لے کے جا رہے؟ کیا مسجداں دے مال نو اسی اپنی جیب دے اندر نہیں رکھ رہے؟ حضرات او معمولی جی رسی ایک صحابی نے اپنے کول رکھی، پیارے پیغمبر علیہ السلام نے کہا لوٹ جا، مینوں اس دا کوئی فائدہ نہیں۔ حضرات میں بات کو آگے بڑھانا، حضرات آئیے، اس صحابی دے کولو ایک غلطی ہوئی کہ اس دے کولو امانت دے اندر خیانت ہوئی، امانت پیارے پیغمبر نو وقت دے اندر نہ پکڑائی۔ اج مسجد دے اندر اللہ دی ایک امانت دی آواز آندی ہے، جڑی امانت پیارے پیغمبر علیہ السلام نو تحفے دی شکل دے اندر معراج دے اتے جدو پیارے پیغمبر گئے، پیارے پیغمبر علیہ السلام نو ملی، اللہ نے فرمایا اے امانت اس نو مضبوطی دے نال تھامن ہے، جس نے مضبوطی دے نال پکڑیا او بندہ کامیاب تے کامران ہے۔ اج مسجد دے اندر حی علی الصلاۃ دی آواز آئے تو امانت دے اندر خیانت نہیں کردا، اج مسجد دے اندر حی علی الفلاح دی آواز آئے بتا تو امانت دے اندر خیانت نہیں کردا۔ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام فرماندے نے کہ ساڈے درمیان سب تو برا بندہ، ساڈے درمیان سب تو گندا بندہ اس بندے نو سمجھیا جاندا سی کہ جیڑا بندہ نماز تو پڑھدا سی لیکن وقت تو بعد پڑھدا سی، لیٹ نماز پڑھدا سی۔ فرمایا او بندہ ساڈے وچوں سب تو برا بندہ گنیا جاندا سی۔ حضرات مینوں دسو، اس صحابی نے ایک چھوٹی جی خیانت کیتی، ایک خیانت کیتی تے پیارے پیغمبر نے معاملہ اللہ دے سپرد کر دیتا۔ آئیے غور کیجئے، کیا اسی اللہ دی امانتاں دے اندر خیانت کر رہے ہاں کہ نہیں؟ کیا ساڈے معاملات بھی اس انداز سے ہیں کہ نہیں؟ کیا اسی بھی اللہ دے نال کھلی بغاوت کر رہے ہاں
ہاں کہ نہیں؟ کیا اسی بھی اللہ تعالیٰ دی کھلے الفاظ کے اندر نافرمانی کر رہے ہاں کہ نہیں؟ حضرات آئیے، اللہ تعالیٰ نے کل قیامت والے دن سوال کر دیتا، بتلا 10 سال دی زندگی تو لے کے 70 سال دی زندگی تک کس مقام تے زندگی گزاری؟ ہاں 10 نماز پڑھی کہ نہیں؟ قیام کیتا کہ نہیں؟ سجود کیتا کہ نہیں؟ رکوع کیتا کہ نہیں؟ حضرات دسو پھر اللہ تعالیٰ نو کھیڑا منہ لے کر کے جاؤ گے؟ حضرات آئیے، اللہ تعالیٰ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا امانت دے اندر خیانت نہ کیجئے، امانت دے اندر خیانت کرو گے تو حضرات انسان ناکام ہے۔ حضرات آئیے ایک اور صحابہ 3 صحابہ دا واقعہ تساں احباب دے سامنے رکھ کے پھر دوسری آیت دی تشریح تساں احباب دے سامنے رکھ دا۔ پیارے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اترن والا قرآن ہے۔ اللہ تعالیٰ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ وَظَنُّوا أَن لَّا مَلْجَأَ مِنَ اللَّهِ إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم۔ اللہ اکبر۔ اللہ پیارے پیغمبر علیہ السلام غزوے تے جان لگے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ غزوے تے جان واسطے تیار ہو جاؤ نا۔ ایک صحابی اپنے گھر دے اندر تشریف فرمانے کہنے لگے میرے کو تیز سوار گھوڑا موجود ہے۔ پیارے پیغمبر علیہ السلام چلے گئے، چلو میں بھی پہنچ جاؤں گا۔ پیارے پیغمبر علیہ السلام نکلے، اس بندے نے سستی دا مظاہرہ کیتا، امانت دے اندر خیانت کی تھی۔ اے وجود تو ملیا اللہ دے رسے دے اندر قربان کرنے واسطے، اے وجود ملیا بھوک پیاس برداشت کرنے واسطے۔ انسان دی زندگی تو عارضی زندگی ہے، دنیا دے اندر رہنا انسان نے عارضی چند دن دنیا دے، انسان دی ابدی زندگی تے آخرت دی زندگی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دا صحابی دوسرا دن ہویا کہنے لگا میں آج چلا جانا ہوں۔ دوسرے دن بھی ایو معاملات آندا ہے، چلو میرے کول سواری تیز ہے میں 1-2 دنوں تک چلا جاواں گا۔ تیسرا دن ہویا حتیٰ کہ اس بندے دے کولوں اتنی زیادہ سستی ہو گئی، صحابہ کرام جنگ کر کے واپس آ گئے۔ پیارے پیغمبر علیہ السلام نے پوچھا میرے صحابہ مینوں دسو تے صحیح نا فلاں صحابی نظر نہیں آ رہا؟ فرمایا اللہ دے نبی تے تہاڈے نال جنگ تے شریک ہی نہیں سی ہویا۔ پیارے پیغمبر علیہ السلام دے کول منافقین عذر لے کر کے آ رہے، عذر پیش کر رہے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے کول آ رہے، آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا دسو تے صحیح نا کی معاملہ بنیا؟ منافق جھوٹ بول رہے اور اپنا معاملہ پیارے پیغمبر علیہ السلام نو سنا کر کے جا رہے ہیں۔ پیارے پیغمبر علیہ السلام نے کیا چلو تہاڈا معاملہ اللہ دی ذات دے سپرد۔ ایک صحابی پیارے پیغمبر علیہ السلام دے کول آیا، آ کر کے کہنے لگا اللہ دے نبی جی اے پیارے پیغمبر علیہ السلام میرے کولو سستی ہو گئی، میرے کولو سستی ہو گئی، اس وجہ کر کے میں تواڈے نال جنگ دے اندر شریک نہ ہو سکیا۔ پیارے پیغمبر علیہ السلام نے قطع تلقی شروع کر دیتی۔ پیارے پیغمبر علیہ السلام نے صحابہ نو فرما دیتا اس بندے نے اللہ رسول دی امانت دے اندر خیانت کی تھی۔ کی معاملہ سستی دا مظاہرہ اس بندے نے کیتا۔ فرمایا اس بندے دا معاملہ اللہ دے سپرد۔ پیارے پیغمبر علیہ السلام نے صحابی نو بلانا چھڑ دیتا۔ پیارے پیغمبر علیہ السلام نے صحابہ نو بھی آرڈر دیتا، فرمایا اس بندے نو بلانا چھڑ دیو۔ صحابہ کرام نے بھی اس صحابی نو بلانا چھڑ دیتا۔ پیارے پیغمبر علیہ السلام تھوڑے
ایک دن گزرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اس دیاں بیویاں نو بھی کہہ دیو اس دے کولو تلکا قطع تلکی شروع کر دیں، اس سے آپ بھی دن ہل بولنا نہیں، اپنے خامن دن ہل بولنا نہیں۔ بیویاں نے بھی بلانا چھڑ دیتا۔ حضرات آئیے تسینہ انسان دے دل دے اندر اگر اللہ اور اس سے رسول دی اطاعت دی تڑپ ہوئے، چاہت ہوئے، محبت ہوئے، ذوق ہوئے، شوق ہوئے، تو انسان اپنے اللہ نو منان دی فل کوشش کردا ہے، بندہ بھی اللہ نو منان دی کوشش کرن لگے۔ کس انداز سے نال پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اس سے نال قطع تلکی شروع کر دیو۔ صحابہ کرام دے کول جاندا ہے، کدی اپنے چچا زاد بھائیاں دے کول جاندا ہے، صرف صلح کرنے واسطے، ملن واسطے، کوئی بھی نہیں ملتا۔ کیوں؟ اگر کسی نے اس سے نال بات کی گویا اس نے بھی اللہ دے رسول دی امانت دے اندر خیانت کی تھی۔ حضرات آئیے تو صحیح نا اپنے سینیاں دے اندر جھانک کر کے دیکھیے تو صحیح نا کیا اسی بھی پیارے پیغمبر دی اتنی اطاعت اور فرما برداری کر دے ہاں کہ نہیں؟ آج ہر بندہ نعرہ لگاندا ہے عشق رسول میں موت بھی قبول ہے، محبت رسول میں موت بھی قبول ہے۔ مینوں دسو تے صحیح نا پیارے پیغمبر دے نال ساڈی اتنی کو محبت ہے، ادھر پرے فرمانے پیغمبر ہو، ادھر گردن جھکان دے بجائے اسی منہ موڑ لیندے، اتنی کو ساڈی چاہت اور محبت اور تڑپ پیارے پیغمبر علیہ السلام دے نال۔ آؤ تے صحیح نا پیارے پیغمبر علیہ السلام دا صحابی جڑے تڑپ رکھ رہے ذہن دے اندر سوچ رکھ رہے صحابی رسول بیان کر دے نے فرمایا وَذَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ، پیارے پیغمبر علیہ السلام نے اتنا ناراضگی دا مظاہرہ کیتا کہ میرے اتے زمین بھی تنگ ہو گئی، بڑے پریشان اور اللہ تعالیٰ دے سامنے گڑ گڑا رہے رو رہے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ۔ اللہ تعالیٰ نے قرآن دے اندر نقشہ کھینچ دیتا، فرمایا وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتِ الْأَرْضُ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ وَظَنُّوا أَن لَّا مَلْجَأَ مِنَ اللَّهِ إِلَّا إِلَيْهِ ثُمَّ تَابَ عَلَيْهِمْ لِيَتُوبُوا إِنَّ اللَّهَ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ فرمایا ان ساریاں نے اللہ دے کول رو رو کے دعاواں کیتیاں تے اللہ دے کول توبہ کیتی، پھر 50-40 یا 50 دنوں تو بعد اللہ تعالیٰ نے ان لوگاں دی توبہ نو قبول کیتا۔ حضرات آئیے تے صحیح نا ساڈے کولو غلطی ہووے تے اسی فخر کرنے، ساڈے کولو غلطی ہووے تے اسی غرور کرنے، ساڈے کولو غلطی ہووے تے اسی تکبر کرنے۔ آئیے اگر سستی دا مظاہرہ ہو بھی جاوے تو اللہ دی ذات دے سامنے گڑ گڑائیے، اللہ دی ذات دے سامنے روئیے، اللہ دی ذات دے سامنے رکوع و سجود کیجئے، اللہ دی ذات دے سامنے رو رو کے اپنے رب نو منائیے۔ آئیے تو صحیح حضرات انہاں تیناں بندیاں نے کیا کہ ساڈے کولو سستی دا مظاہرہ ہو گیا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا تہاڈا معاملہ اللہ دے سپرد ہے۔ انہاں لوگاں نے اللہ نو منا لیا، حضرات اللہ مان گئے، سستی کیے۔ حضرات معاملہ کی ہویا ہے کہ صرف ایک جنگ دے اندر شریک نہ ہو سکے، سستی ہوئی تو اللہ دے کولو معافی منگی۔ ایک صحابی جیڑا ہے وہ دے کولو سستی کی ہوئی ہے، ایک مال پیارے پیغمبر تک پہنچان لگے، صرف چند گھنٹیاں دی دے کولو سستی ہوئی۔ حضرات پیارے پیغمبر نے معاملہ اللہ دے سپرد کر دیتا۔ حضرات آئیے سستی دا مظاہرہ ساڑھے اندر کتنا زیادہ ہے۔ اگر کسی بندے نو کہیے ہاں بھئی دس میں کہنا آج اس مجمع دے اندر اگر میں یہ بات کہا تو ہاڈے وچوں صبح فجر تو لے کے ظہر دی اذان تک کس بندے نے قرآن دی تلاوت کیتی ہے، مینوں نہیں لگتا کہ 10 بندے بھی ہاتھ اٹھاون گے۔ حضرات قرآن دی تلاوت اسی نہ کریے، اگر کیا جاوے قرآن دی تلاوت کیوں نہیں کر دے؟ جواب کی یار سستی ہے۔ حضرات اگر کسی بندے نو پوچھیا جاوے یار تو وقت تے نماز کیوں نہیں پڑھدا، تو نماز نو ادا کیوں نہیں کردا، اگو جواب آندا یار میرے کولو سستی ہے۔ سستی دا
مظاہرہ ہو جاندہ ہے۔ اگر کسی بندے نو کیا جاوے یار تو داڑھی نو کیوں نہیں رکھدا، داڑھی نو معاف کیوں نہیں کر دیندا، اگو جواب آندا ہے میرے کو سستی دا مظاہرہ ہے۔ حضرات آئیے کیا ساڈی پیارے پیغمبر دے نال اتنی محبت ہے، اگر کسی نو کیا جاوے اپنے گھراں دے اندر پردے دا انتظام کیوں نہیں کر دے، اگو جواب آندا یار ساڈے کولو بس سستی ہو جاندی ہے۔ اگر کسی نو کیا جاوے اپنے گھراں دے اندر فلماں ڈش جیڑیاں نے انہاں چیزاں نو کیوں نہیں اتار دے، اگو جواب آندا ہے ساڈے کولو سستی دا مظاہرہ ہو جاندا ہے۔ حضرات اگر پوچھیا جاوے ایک بندے دے کولو سوال کیتا جاوے یار تو مینوں دس سے صحیح نا تیریاں شادیاں بیاواں تے انہاں بینڈ باجیاں دا انتظام کیوں وے، حضرات رشتہ داری رکھنی پیندی ہے، ہمسائے داری رکھنی پیندی ہے، رشتہ داری دے معاملات رکھنے پیندے نے۔ او میں کہنا پیارے پیغمبر دے صحابہ چند منٹاں دی غلطی کرن تو اتنی بڑی سزا، پیارے پیغمبر دے صحابہ چند دناں دی غلطی کرن تو اتنی بڑی سزا، پیارے پیغمبر دے صحابہ چند گھنٹیاں دی اگر غلطی کرن تو اتنی بڑی سزا، تو کس طرح پیارے پیغمبر علیہ السلام دے سامنے کل قیامت دے دن اپنا منہ لے کر کے جائے گا؟ کیڑا منہ جیڑا ہے تو پیارے پیغمبر دے سامنے پیش کرے گا جس منہ دے پیارے پیغمبر دی سنت موجود نہیں، جس منہ دے وچوں زبان دے نال اپنے گھر دے اندر تو پردہ نہ کرواوے، جس زبان دے نال تو اپنے گھر دے وچوں ٹی وی نو ختم نہ کرے، اگر اسے زبان دے نال انہاں اکھاں دے نال اگر تو بے حیائی تو دور نہیں ہوندا، پیارے پیغمبر علیہ السلام دے سامنے کیڑا منہ لے کر کے جائے گا؟ حضرات پیارے پیغمبر علیہ السلام دے سامنے ایسے لوگ بھی آن گے، بڑیاں بڑیاں داڑیاں ہون گیا، اللہ تعالیٰ جڑے نے پیارے پیغمبر انہوں دے درمیان ایک دیوار حائل کر دیں گے، دیوار کر دیں گے، حضرات تو پیارے پیغمبر دے کول نہیں جا سکن گے۔ کی معاملہ ہوئے گا؟ انہوں نے پیارے پیغمبر علیہ السلام دی امانتاں دے اندر خیانت کیتی ہوئے گی۔ آئیے دیکھیے کیا ساڑھے گھران دے اندر امانتہ دے اندر خیانت نہیں ہو رہی؟ اے قرآن پیارے پیغمبر نے دیتا بطور امانت، اے نماز پیارے پیغمبر نے سکھلائی بطور امانت، اے داڑھی جیڑی پیارے پیغمبر علیہ السلام کہہ کے گئے بطور امانت، اے گانے باجے نو ختم کرنے واسطے پیارے پیغمبر آئے، اگر تو لگائے تو کیا تیرے گھر دے اندر جیڑا ہے تو امانت دے اندر خیانت نہیں کر رہا؟ اگر تیرے گھر دے اندر بے پردگی ہے، پیارے پیغمبر نے پردے دا کیا، اگر تیرے گھر دے اندر بے پردگی ہے منو دس امانت دے اندر خیانت کر رہے ہیں کہ نہیں؟ اگر تیرے گھر دے اندر فلماں چل رہی ہیں منو دس امانت دے اندر خیانت کر رہے ہیں کہ نہیں؟ اگر تیرے گھران دے اندر شادی دے معاملات جیڑے نے وہ اس انداز دے نے کہ پیارے پیغمبر علیہ السلام نے وہ طریقہ نہیں دسیا، منو دس امانت دے اندر خیانت کر رہے ہیں کہ نہیں؟ کیڑا منہ لے کے پیارے پیغمبر علیہ السلام دے کول جاؤ گے؟ حضرات آئیے پیارے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اترن والی دوسری آیت دی بالکل مختصر تشریح کر کے، حضرات وقت کافی ہو گیا ہے، وقت دی قلت باوجود دوسری آیت دی بالکل مختصر جی تشریح کر کے حضرات آج دی بات تو ختم کریں گے۔ الہ العالمین دا قرآن اعلان فرما رہا ہے نا، اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا، فرمایا وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَاللَّهُ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ پیارے پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے اترن والیاں دو آیات پیارے پیغمبر علیہ السلام نے کی اعلان فرمایا، فرمایا اے دنیا جہان دے لوگوں، اے دنیا دے اندر اللہ رسول دی خیانت نہ کیجئے۔ حضرات جڑا بندہ نماز نہیں پڑھتا، روزہ نہیں رکھتا، جڑا بندہ زکوٰۃ نو ادا نہیں کرتا، دیگر معاملات نہیں کرتا، بندہ سیدھا مظاہرہ اللہ رسول دے نال خیانت تو کر رہے ہیں۔ دوسری آیت دے اتے غور کیجئے، فرمایا وَعَلَمُوا أَنَّمَا
اموالکم و اولادکم فتنہ وان اللہ عندہ اجر عظیم۔ اللہ تعالیٰ فرماندے نے میں تانوں مال عطا کیتا، اس مال دی حفاظت کرو کس انداز نال، اس مال دے وچوں صدقہ دو، اے مال دی حفاظت، اس مال دے وچوں زکات نو عطا کرو تے میں اس مال دی حفاظت نال فرمایا اموالکم و اولادکم، اولاد دی تربیت نو مال دے نال رکھیا اور فرمایا دونوں چیزاں فتنے دا سبب ہیں۔ اگر مال دے وچوں زکات تے صدقہ ادا ہوندا رہیا انسان مال دے فتنے تو محفوظ ہے، اگر اولاد دی تربیت اچھی ہوندی رہی پھر اولاد بھی فتنے دا سبب نہیں بنے گی۔ آئیے تسینہ پیارے پیغمبر علیہ السلام دا قرآن نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، فرمایا اپنے گھرانوں اس انداز سے نہ رکھو، اپنے گھرانوں اس انداز سے نہ رکھو کہ اللہ اور اس کے رسول دی امانت دے اندر خیانت بھی نہ ہووے، تواڈے گھراں دے اندر پردے دا ماحول ہووے، تہاڈی جڑی اولاد ہے وہ فتنے تو محفوظ رہے گی۔ آؤ تے سینہ پیارے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اترن والا قرآن اور حضرات اللہ تعالیٰ دی طرفوں اے آیت جدو پیارے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہوئی نا تے پیارے پیغمبر علیہ السلام عشاء دی نماز پڑھا رہے، نماز سے دوران پیارے پیغمبر علیہ السلام تے یہ آیت نازل ہوئی، آقا نے نماز کے اندر ہی پڑھ دیتا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ پیارے پیغمبر علیہ السلام دے پڑھن تو بعد پیارے پیغمبر علیہ السلام اپنے گھر دے اندر تشریف لے کر کے گئے، آقا نے باہر دیکھیا ہر گھر دے اندر دیوا بل رہا ہے، ہر گھر دے اندر چراغ بل رہا ہے، ہر گھر دے اندر روشنی ہی روشنی ہے۔ پیارے پیغمبر نے اپنے غلام نو اٹھایا اور بھیجیا، فرمایا جا دیکھ کر کے آ مدینے دے بازار اج روشن کیوں نے، انہاں لوگوں نو پتہ نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اپنے گھراں دے چراغ بند کر کے رات نو عشاء دی نماز پڑھ کے سو جایا کرو۔ حضرات پیارے پیغمبر دا غلام اٹھیا، بازاراں دے اندر لوگوں دے کول پوچھنا شروع ہویا ہے یار تہاڈے گھر دے اندر چراغ کیوں چل رہے ہیں، تہاڈے گھر دے اندر دیوا کیوں بل رہے ہیں۔ پیارے پیغمبر علیہ السلام دے بالکل پیچھے پڑھنے والیاں نماز ازواج مطہرات اور صحابہ کرام دیاں بیویاں جیڑیاں نے انہاں دے گھراں دے اندر چراغ چل رہے ہیں کس مقصد واسطے۔ حضرات آئیے اپنے اپنے گریبان دے اندر جھانکیے گا ضرور اور اپنے اپنے گریبان دے اندر دیکھیے گا ضرور کیا ساڈے گھراں دے اندر بھی ایسا معاملہ ہے کہ نہیں، کیا ساڈے گھراں دے اندر بھی یہ معاملات ہوندے نے کہ نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام دا صحابی پیارے پیغمبر دے کول آیا، غلام نے آ کر کے کہا اللہ دے نبی جی تسی نماز کے اندر کیا یا ایھا النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین، اے اللہ دے نبی تسی نماز کے اندر کیا اپنی عورتاں نو پردہ کرواؤ، اپنی عورتاں نو پردہ کرواؤ۔ اے اللہ دے نبی پیارے تہاڈے صحابہ دیاں جڑیاں ازواج نے انہاں دیاں جڑیاں بیویاں نے وہ اپنے اپنے واسطے برقع تیار کر رہی نے، کس واسطے حکم دے اندر تخیر نہ ہوئے۔ حضرات پیارے پیغمبر علیہ السلام نے جس وقت یہ آیت سنائی، حضرات یمن دے اندر مدینے دے اندر کپڑا آیا کردا سی، اگر پیارے پیغمبر دے صحابی کہندے اللہ دے نبی پردے دا حکم تو تساں سنا دیتا، اللہ دے نبی تھوڑا صبر کر لینے ہاں، یمن دے وچوں کپڑا آئے گا اپنیاں بیویاں نو جیڑا برقع سلا کر کے دے داں گے، جڑیاں اپنے زیدے تن کر لین گیاں۔ پیارے پیغمبر دا صرف حکم ہویا ہے، آقا دے نال کوئی مشورہ نہیں، آقا دے نال کوئی بات چیت نہیں۔ صحابی بیان کر دے رہے صبح فجر دا وقت ہویا، میں مسجد دے وچوں باہر دیکھدا واں ہر طرف کبے نظر آندے نے، کی مانا کانکا غراب، مینوں اس طرح محسوس ہوندا ہے جس طرح صبح فجر دے وقت زمین تے کبے اتر آئے نے، کی مانا کبے تو مراد کیے ساریاں صحابیات نے۔ حضرات آئیے
سنائیے، اگر گھر دے اندر اسی جا کے کوئی حکم سنائیے پیارے پیغمبر علیہ السلام دا، اگر کوئی آرڈر سنائیے، اگر جواب ملتا ہے ہاں ہم عمل کر لیں گے، لیکن چند دن ہلے کیڑا سانو ضرورت ہے، ہلے کیڑا سی جوان ہو گئے، ہلے کیڑا ایسے معاملات ہو گئے، ہلے کپڑا لے آن دے اندر تخیر ہے۔ حضرات آئیے اپنا ماحول پیارے پیغمبر علیہ السلام دے ایسے تابع ہو جائیے، ایسے فرما بردار کہ ادھر فرمانے پیغمبر ہو، ادھر گردن جھکائی ہو، اگر آقا دی بات نو سنن تو فوراً بعد ساڈی گردن جھک گئی تو اسی کامیاب تے کامرانا۔ حضرات ایک بندہ فیکٹری دے اندر کام کرنے والا اگر فیکٹری دے اندر کام کردا ہے، حضرات فیکٹری دی طرفوں اس بندے نو جڑا لباس دیتا جاندا ہے، وہ بندہ لباس نو بڑے شوق دے نال پہندا ہے، اور وہ بندہ اپنے لباس نو بڑے شوق دے نال پہندا ہے۔ جس دن وہ بندہ لباس پہن کر کے فیکٹری دے اندر نہ جاوے، اس بندے نو فیکٹری چوں نکال دیتا جاندا ہے۔ جڑا بندہ سکول دے اندر اپنا یونیفارم پہن کے نہ جائے، اس بچے نو سکول دے وچوں نکال دیتا جاندا ہے، اور اس بچے دی ایبسنٹ لگا دیتی جاندی ہے۔ اے بچہ سکول دے اندر غیر حاضر ہے، حالاں وہ بچہ گیا بھی ہے، بچے دی ایبسنٹ لگان دی وجہ وہ بچہ سکول دے اندر داخل بھی ہویا گیا بھی ہے۔ ایک وجہ کہ اس بچے نے اپنے سکول دا یونیفارم نہیں پایا، حضرات فیکٹری دے وچوں بندے نو باہر نکال دیتا۔ ایک وجہ کہ اس بندے نے اپنے زید تن جڑا فیکٹری دا یونیفارم نہیں کیتا۔ حضرات مینوں دسو کل قیامت دے دن اپنی ماں بہن بیٹی نو کس طرح جڑا کہ جنت دے اندر لے کر کے جاواں گے؟ جڑا یونیفارم اللہ اور اس دے رسول نے عطا کیتا ہے، اگر ساڈی ماں بہن بیٹی وہ یونیفارم اپنی زید تن نہیں کر دی، حضرات جنت دا داخلہ نہیں ہے، حضرات جنت دا داخلہ نہیں ہے۔ میں موٹیاں موٹیاں مثالاں دے کے تساں احباب نو پردے دی ترغیب دینا چاہنا۔ حضرات اگر اے بندہ جیڑا ہے سکول دے اندر داخل نہیں ہو سکتا، حضرات اسی طرح اے مسلمان دی ماں بہن بیٹی بھی جنت دے اندر داخل نہیں ہو سکتی۔ حضرات دنیا دے اندر طاقت واسطے پی جانے والا سب تو جیڑا اچھا شربت ہے پیارے پیغمبر نے بھی پسند کیتا، اس شربت نو دودھ دا نام دیتا جاندا ہے۔ حضرات اسے دودھ نو لین واسطے اسی بڑا انتظام اور ڈبل شاپر کروا کے اپنے گھر دے اندر رہ کر کے آنے ہاں۔ حضرات مینوں دسو اگر یہ دودھ جیڑا ہے اگر ہنڈیا دے اندر اگر اس نو اپنے برتن دے اندر ڈال کے ابالی واسطے رکھیا جائے، حضرات جب تک یہ دودھ جیڑا ہے حدود دے اندر رہندا ہے یہ دودھ قابل استعمال ہے۔ کی معنی؟ جب تک یہ دودھ برتن دے اندر رہندا ہے اس دودھ دا استعمال بھی کیتا جاندا ہے، اس دودھ نو پیا بھی جاندا ہے، اور اس دودھ دے کول دیگر فائدے بھی حاصل کیتے جاندے نے۔ کیوں؟ یہ دودھ اپنی حدود دے اندر رہندا ہے، اپنے ظرف دے اندر رہندا ہے۔ مینوں دسو اگر یہ دودھ جیڑا ہے ابائل کرنے واسطے چولہے دے اوپر رکھیا ہوئے اور نیچے گیس تیز ہو جاوے، دودھ جیڑا برتن چوں نکل کر کے زمین تے ڈگ جاوے، اج تیکر کسے سیانی ماں بہن بیٹی نے اس دودھ نو کپڑے دے نال صاف کر کے کدی دوبارہ برتن دے اندر ڈالیا ہوئے تو ایک مثال دکھائیے کہ کسی نے اس دودھ نو اٹھا کر کے برتن دے اندر ڈالیا ہوئے، معلوم ہویا کہ جس انداز سے نال اے دودھ اگر ظرف چو حدود چو باہر آ جاوے اے دودھ جیڑا گندی نالی دا کیڑا بن جاندا ہے۔ اسی انداز سے نال جڑی ماں بہن بیٹی پردہ نہیں کر دی اپنی ظرف چو باہر آ جاندی ہے، اپنی حدود چو باہر آ جاندی ہے۔ اللہ دی قسم کھا کر کے کہنا ہے ایسی ماں بہن بیٹی بھی گندی نالی دا کیڑا بن جاندی ہے۔ آئیے اپنے ماحول نو قرآن و سنت دے مطابق کیجئے، اپنے ماحول نو پیارے پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق کیجئے، امانت دے اندر خیانت نہ کیجئے۔ اگر امانت دے اندر خیانت کرا گے تو سہاٹی دنیا بھی برباد ہے۔ حضرات آئیے دنیا دے اندر بہت سینکڑوں مثالاں نے کہ دنیا دے اندر بیٹی جیڑی ہے اپنی مرضی دا نکاح کیوں کر رہی ہے؟ کیونکہ جدو اسی خود ہی اینو بچپن دے اندر ظرف تو باہر رکھیا، حدود تو باہر رکھیا، جدو اینو ریڈی میڈ کپڑے پینٹاں شرٹاں
اسی بچپن دے اندر پوانیاں شروع کر دیتیاں، یہی بچی جیڑی ہے فتنے دا سبب بنی اور ساڈے مقدراں دے اندر ایسے بیٹی نے ایسے بچی نے جیڑی رسوائی جیڑی ہے وہ ساڈا مقدر بنائی۔ حضرات آئیے اللہ تعالیٰ دے کولو دعا کیجئے کہ اللہ تعالیٰ سانو امانتاں سمجھ کے انہاں دی پاسداری کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الذي أخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد ومن ضيق الدنيا إلى سعتها ومن جور الأديان إلى عدل الإسلام. أما بعد فيا أيها الناس يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم. حضرات اللہ تعالیٰ نے ان آیات دے اندر جس طرح کہ تساں احباب دے سامنے بیان کیتا ہے کہ مالک کائنات نے ان آیات دے اندر صرف ان باتاں دا تذکرہ کیتا ہے کہ اللہ دی امانت دے اندر اگر خیانت کریں گے تو پھر بھی اسی ناکام ہاں، اگر اسی امانت دے اندر سستی کریں گے تو پھر بھی ناکام ہاں، اگر اسی امانتاں دا دھیان نہیں رکھ سکتے۔ حضرات امانت دا دھیان رکھن دا کی معنی ہے؟ حضرات اج ساڈے گھراں دے اندر بے حیائی کس وجہ تو عام ہے کہ اج ساڈے گھراں دے اندر ایک ٹی وی دی شکل دے اندر ایک ایسی چیز آ گئی کہ جس ٹی وی دے اگے اگر ماں بیٹھتی ماں اٹھتی تو بیٹی بیٹھ جاندی ہے، اگر بیٹی اٹھتی تو بہو بیٹھ جاندی، بہو اٹھتی تو باپ بیٹھ جاندہ، باپ اٹھتا تو بیٹا بیٹھ جاندہ ہے۔ حضرات اس ٹی وی نے ساڈے ماحول نو جڑا ہے بہت ہی زیادہ خراب کر دیتا ہے۔ مینوں دسو جس نے سانو عزت دیتی، جس نے سانو وقار دیتا، جس نے سانو شہرت دیتی، جس نے سانو اشرف المخلوقات کیا، اس قرآن دی تلاوت کی کیا ساڈے گھراں دے اندر اس انداز نال ہوندی ہے؟ حضرات قرآن دے اوتے بڑا پیارا جہا غلاف چاڑھ کے اور اس نو اسی بڑی اچھی جگہ تے رکھ دیتا ہے۔ قرآن تے ہن مٹیاں پی رہیاں نے یا کٹا پی رہا ہے، جالے لگ رہے نے، سانو فکر نہیں، لیکن ساڈے گھر دا ٹی وی جیڑا ہے اگر روز ساڈی نوکرانی صاف نہ کرے اسی اونوں مارتے بھی ہاں، دھمکیاں بھی دیندے ہاں۔ حضرات آئیے انہاں حالات دے اندر کتوں ساڈے گھراں دے اندر برکت ہوئے گی، کتوں ساڈے گھراں دے اندر سکون ہوئے گا۔ حضرات آئیے قرآن دے نال محبت اور پیار پائیے۔ قرآن نے جنہیں سانو عزت دیتی، وقار دیتا، شہرت دیتی، بلندی دیتی، اگر اس قرآن کو اسی پسے پشت ڈالاں گے تو حضرات کامیاب کدی بھی نہیں ہو سکتے۔ اور حضرات ہر جگہ جڑی ہے، ہر چیز جڑی ہے اپنی جگہ تے سونی لگدی ہے۔ حضرات جس طرح تسی چند دن پہلے عید تو چند دن قبل ایک واقعہ سنیا کہ ایک مقام تے پٹرول دا ٹینکر جیڑا ہے وہ الٹیا، پٹرول باہر نکلیا۔ حضرات مینوں دسو پٹرول دی اصل جگہ کیڑی سی؟ پٹرول دی اصل جگہ او دے اندر محفوظ رہنا سی، جدو پیٹرول باہر نکلیا تے وہ اگ دا سبب بنے ہیں۔ حضرات اسی طرح عورت دی اصل جڑی جگہ ہے وہ پردہ ہے، اگر پردے دے اندر رہے تو عورت محفوظ ہے، اگر پردے چو باہر آوے تو عورت بھی جہان واسطے اگ دا سبب بندی ہے، عورت بھی جڑی ہے لوگاں واسطے ایک اگ دی شکل دے اندر نکل دی ہے۔ آئیے اپنے گھراں دے اندر اپنے کزناں دے کولو، اپنے عزیز و اقارب دے کولو پردے دا اہتمام کیجئے۔ جدو ساڈے گھراں دے اندر اس پردے دا اہتمام ہو جائے گا حضرات سارے معاملات میں کہنا دنیا دا ہر مسئلہ جڑا ہے اگر پردہ ساڈے گھر دے اندر ہو جائے تو گھر دے اندر برکت بھی ہوئے گی، ساڈے مال دے اندر سانو حاصل کر لگیا خوشی بھی محسوس ہوئے گی۔ آئیے اللہ تعالیٰ دے کولو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔